اوہ گمنام تخیل ہاں جیندا صرف عنوان سچائی اے۔ منگ مدد پیار دے قافیے توں، ہک خلق دی بحر بنائی اے۔ اور گو موضوعی لوگ مذاق سمجھدن۔ ایہہ کجھ لوگ شاعری نوں مذاق دے حد تک وی سمجھدن۔ گو موضوعی لوگ مذاق سمجھدن، پر میری سمجھ اچ ایہہ گل آئی اے، ایہہ شاعری رتبہ اے ولیاں دا، جئیں سمجھی اے اوسے ہی پائی اے۔ بہت مہربانی، بہت شکریہ، بہت مہربانی۔ استاد عمران صاحب، ادب دا قتل کئیں کیتا ہے؟ غلط کیتا ہے، ایہہ جئیں کیتا ہے۔ بہت مہربانی۔ ادب دا قتل کئیں کیتا ہے؟ غلط کیتا ہے، ایہہ جئیں کیتا ہے۔ حقیقت دے ترازو تے جے موضوعی راز تولاں میں، ایندا مطلب تاں ایہہ بندا ہے یا تیں کیتا ہے یا میں کیتا ہے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ استاد شامت صاحب، ہوندے لفظ عطا ہن خالق دی، کہیں نوں ہک دیوے یا دو دیوے۔ مہربانی۔ ہوندے لفظ عطا ہن خالق دی، کہیں نوں ہک دیوے یا دو دیوے، کہیں نوں دیوے بے شک نہ دیوے، کہیں نوں دیوے بھاویں جو دیوے۔ اور کہیں نوں دیوے راز حقیقت دا، کہیں دی اگلی سمجھ وی کھو دیوے، ہک موضوعی کن دے لفظ دے وچ پوری کائنات پرو دیوے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ساری دنیا ہک جیہی نہیں ہوندی، عنوان عنوان وچ فرق ہوندا ہے۔ ہوندا ہر کوئی پیار دا مشرک نہیں، میزان میزان وچ فرق ہوندا ہے۔ اور سونا موضوعی پتل نہیں بندا، پہچان پہچان وچ فرق ہوندا ہے۔ کدی عمل نہیں نیت توں وکھ ہوندے، عمران انسان وچ فرق ہوندا ہے۔ بہت شکریہ۔ قمر بھائی، ہوندا اے ہر دا اپنا مستقبل، بھاویں ذہن اچ رکھ، بھاویں نہ رکھ۔ ہوندا اے ہر دا اپنا مستقبل، بھاویں ذہن اچ رکھ، بھاویں نہ رکھ۔ بھاویں سکھ لے سبق زمانے توں، بھاویں اپنی سوچ پچھاں رکھ۔ اور اونج اڈ ودا بخت دے جھولیاں وچ، ہک اتنا یاد سماں رکھ۔ برے وقت وچ موضوعی سر کج لئیں، کائی ہک ادھ وادھو تھاں رکھ۔ بہت شکریہ۔ میں صرف ہک دوہڑا تے چند لفظ نظم دے اپنی ڈیوٹی دے تحت سنا کے تے اجازت منگساں۔ ایہہ دنیا نام اے گم سم دا، کوئی ماضی چ گم، کوئی حال چ گم۔ مہربانی، بہت شکریہ۔ ایہہ دنیا نام اے گم سم دا، کوئی ماضی چ گم، کوئی حال چ گم، کجھ گم ہن اپنی مستی وچ، کجھ وقت دے استقبال چ گم۔ اور کجھ گم گئے ہجر دے بھنوراں وچ، کجھ موضوعی ہور خیال اچ گم۔ اج دور نفسا نفسی دا، کوئی سر وچ گم، کوئی تال اچ گم۔ بہت شکریہ، بہت مہربانی۔ سنائیں۔ استاد جی، جیہڑی نظم دے چند لفظ ہن تہانوں سنا رہیا ہاں، اوہ خاص طور کر کے میرے جیہڑے سینئر شعراء بیٹھے ہو، میرا سبق سمجھ کے اور میرے لفظ تہاڈی اس شفقت دے قابل ہون کہ جیہدا میں طلبگار ہاں تے وت کنجوسی نہیں کرنی۔ بہت مہربانی۔ قمر بھائی، غزل ہووے، نظم ہووے، فقط ادبی قدم ہووے۔ غزل ہووے، نظم ہووے، فقط ادبی قدم ہووے۔ میں جاہل نہیں، مؤدب ہاں، ادیباں نوں سلام آہداں۔ میرے مولا کرم کر دے چا سر میں دا قلم ہووے، غزل ہووے، نظم ہووے، فقط ادبی قدم ہووے۔ اور قمر بھائی، گھر لگے یا سر لگے، ادب دا نام روشن رہے۔ گھر لگے یا سر لگے، ادب دا نام روشن رہے۔ ہر ادبی لکھاری دا نہ ایہہ جذبہ ختم ہووے، غزل ہووے، نظم ہووے، فقط ادبی قدم ہووے۔ بہت مہربانی۔ اور قلم کاراں دے ہتھ دے وچ حقیقت دی چھڑی ویکھاں۔ قلم کاراں دے ہتھ دے وچ حقیقت دی چھڑی ویکھاں، ہر فقرہ ثنا بولے، فقط انج دی بزم ہووے۔ غزل ہووے، نظم ہووے، فقط ادبی قدم ہووے۔ اور میرا جذبہ، حقیقت معظمی راز ایسا ہے جو ہر بندے توں کھلیا ہی نہیں۔ بہت محنت ہے میری اس فقرے تے۔ حقیقت معظمی راز ایسا ہے جو ہر بندے توں کھلیا ہی نہیں۔ میرا جذبہ تاں ایہہ آہدا ہے جو ہر در تے علم ہووے، غزل ہووے، نظم ہووے، فقط ادبی قدم ہووے۔ بہت مہربانی۔ تینوں اپنی کیہڑی گزر سنائی جداں سمجھ جناب نوں کائی نہیں۔ تینوں اپنی کیہڑی گزر سنائی جداں سمجھ جناب نوں کائی نہیں۔ فراز بھائی، تاں وی لفظ دوا دے ایہا کجھ آہدن، اللہ مشکل وقت وکھائی نہیں۔ اور اونج اڈ ودا بخت دے جھولیاں وچ، پر تینوں کہیں گل ایہہ سمجھائی نہیں۔ جیڈا معظمی سجن غریب ہووے، کدی کریے بے تک